الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا إن الله وملائكته يصلون على النبي سبحان الله ما شاء الله ما شاء الله يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سبحان الله ما شاء الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم ما شاء الله ما شاء الله بسم الله الرحمن الرحيم إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت إن الله عليم خبير حق سچ دی کرنی ہے گل یارو جھوٹا لفظ زبان چوں کڈنا نہیں یاری لانی ہے دلوں حضور دنال لا کے پیار دا بوٹا وڈنا نہیں تے جو منگنا رب کولوں منگنا ہے پلا خیر
چاہے رس جائے در رب کریم دا چھٹنا نہیں۔ ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص۔ درود و سلام سیدنا و امامنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی۔ زیوکار معزز سامعین و سامعات، اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نل اج دی اس عظیم و شان سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دے اندر مینوں اور تساں احباب نو جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میری دعا ہے جن احباب نے اس پروگرام نو ترتیب دیتا، محترم جناب حاجی فیاض صاحب، بھائی عبد المنان صاحب، انہاں دے رفقا احباب جماعت اور برادر محترم مولانا حافظ شاہد رؤوف صدیقی صاحب، اللہ تعالیٰ سب دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ہدایت اور نجات دا سبب بنائے۔ اسٹیج دی زینت علاقہ بھر دے معزز محترم علماء کرام مولانا ابو بکر سبحانی صاحب، دیگر معزز محترم علماء کرام اور برادر محترم آج دے اس پروگرام دے مہمان خصوصی بھائی ناصر محمود مہر صاحب، دیگر معزز مہمان، اللہ تعالیٰ سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ حضرات، دنیا دا ایک دستور اور رواج ہے کہ بندہ جس چیز دی جستجو نہیں کردا وہ بندہ اس چیز نو حاصل نہیں کر سکتا۔ ہر چیز دے حاصل کرن دے پیچھے جستجو اور آرزو ضرور ہوندی۔ جڑا بندہ راہ حق تلاش حق دی جستجو کر دے اللہ تعالیٰ ضرور انہوں عطا کر دیں دے۔ ایک واقعہ بیان کرنا چاہوں گا شروع دے اندر، پھر اپنی بات دا آغاز کرنا۔ ایک بہت بڑے تابعی گزرے نے جنہ دا نام حضرت کعب بن مانے، کعب احبار دے نام تو جڑے مشہور ہوئے، یمن دے اندر رہن والے اور یہودیاں دے بہت بڑے راہب، بہت بڑے پادری، انہاں دے والد بھی بہت بڑے یہودیاں دے عالم سن۔ سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ نے ایک دن انہاں کو سوال کیتا، توجہ میری طرف رکھنا، بڑی قیمتی گل سنان لگا۔ سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ نے ایک دن انہاں کو سوال کیتا، کہنے لگے تسی نبی پاک دا دور ویکھیے، آپ دا زمانہ ویکھیے، لیکن تسی صحابیت دا شرف نہیں حاصل کر سکے، وہ دی وجہ کیا ہے؟ فرمان لگے کہ میرے والد صاحب انہاں میرے واسطے تورات دے اندروں کوئی چیزاں انتخاب کر کے ایک کتاب دے اندر لکھیاں، اور فوت ہونے لگے میں نو کہن لگے بیٹا تینو جس بھی مسئلے دی ضرورت ہوئے تو تورات نہیں کھولنی، دیگر کتاباں نہیں کھولنیاں، اے کتاب دے اندر میں سارا نچوڑ لکھ دیتے تے جڑے بھی مسئلے دی ضرورت پہ، جڑے بھی فتوے دی ضرورت پہ اس کتاب تو کھول لین۔ فرماندے نے جڑا بھی میں نو مسئلہ درپیش آندا ہے میں کتاب کھول لیندہ، پڑھ لیندہ، لوگاں نو دس دیندہ۔ حضرت محمد الرسول اللہ صلی اللہ درود پاک پڑھو صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام اس دنیا تو رحلت فرما گئے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ کا بھی دور گزر گیا، جدو سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ، بولو رضی اللہ تعالیٰ عنہ دا دور آیا۔ اس بات نو مسلمانوں تسی بخوبی جان دے ہو کہ حضرت عمر دے دور دے اندر اللہ تعالیٰ نے اسلام نو بڑیاں ساریاں فتوحات عطا کیتیاں، اسلام نو غلبہ عطا کیتا۔ فرماندے نے میں ویکھیاں بڑے بڑے لشکر، بڑیاں بڑیاں قوماں، بڑے بڑے شہر
کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے، اور یہودیاں دے بہت بڑے عالم بھی دن بدن کلمہ پڑھ دے جاندے نے، نبی پاک علیہ السلام دے امتیاں دے اندر شامل ہوندے جاندے نے۔ تے مینوں انج لگدا ہے جویں میرے والد گرامی میرے تے جڑی پابندی لگا کے گئے نے کہ اور کوئی کتاب نہیں کھولی، بس جڑا مسئلہ ویکھنا ہے، ایسا چھوٹی کتاب تیرے واسطے جڑی منتخب کیتی ہے دے وچ ویکھنا ہے۔ میرے دل دے اندر خیال پیدا ہویا، اے وہ بات ہے جڑی میں تانوں سمجھانا چاہنا، جدوں بندہ راہ حق دی تلاش واسطے نکلدا ہے اللہ تعالیٰ انہوں ضرور عطا کر دیندا ہے۔ فرماندے نے میں سمجھیا کہ میرے والد نے میرے نال دھوکھا کیتا ہے، اے جڑی کتاب میں لکھ کے دے کے گئے نے تے پابند کر کے گئے نے، حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ دے حوالے نال حضرت سعید ابن مسیب رحمت اللہ علیہ اس بات کو نقل کر دے نے، فرماندے نے کہ ساڈا حضرت کعب احبار فرماندے نے ساڈا باپ بیٹے دا آپس دے اندر معاہدہ ہویا سی باپ بیٹے والا، یعنی جڑا میرے نال تو وعدہ کیتا ہے نا کہ اے جڑی میں تینوں کتاب لکھ کے دیتی ہے اے دے تو علاوہ کوئی کتاب نہیں ویکھنی، تے میں کہا میں وعدے نو توڑنا وا، ذرا تورات نو کھل کے پڑھ کے ویکھاں تے صحیح۔ فرماندے نے پھر ایک دن ایسا آیا میں تورات کھولی، اے دے اندر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر بھی موجود سی تے نبی پاک دی امت دا ذکر بھی موجود سی۔ جدوں نبی پاک علیہ السلام دا تذکرہ میں تورات دے اندر پڑھیا، میں کلمہ پڑھن تے مجبور ہو گیا، نبی پاک دا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا۔ مطلب بندہ جستجو کرے اللہ راہ حق ضرور عطا کر دیندے۔ اس حوالے نال انشاءاللہ میں چند گزارشات کرن دی کوشش کرانگا، دعا کرنا اللہ تعالیٰ شرح صدر فرمائے، میں نو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ آئیے صحیح مسلم کتاب الایمان حدیث نمبر 97 سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے، نبی پاک دا فرمان سننا، حبیب کبریا جناب محمد صلی اللہ ہو، ذرا بولو بولو ہی مت کرو، صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دا نامی اس میں گرامی سن کے محبت پیار درود پاک پڑھ دیا جانا۔ ایک واری درود پاک پڑھو گے آسمانہ تو 10 رحمتاں دا نزول ہوئے گا، 10 گناہ معاف ہو جان گے، 10 درجات بلند ہو جان گے۔ محبت پیار نال میری زبان دے اندر جدوں بھی نبی پاک دا نام آئے کنجوسی دا اظہار نہیں کرنا، محبت دا اظہار کرنے۔ میرے بڑے پیر و مرشد جناب محمد زلفاں حسین حسن چہرہ کمال سونا، کو سبحان اللہ۔ میں مینو بھائی عبد المنان صاحب کہہ رہے سن بھی ایتھے نویں شیر سنانے، میں پہلی باری پڑھ لگا تواڈے کول تے پتہ لگے گجراں والے نبی پاک علیہ السلام نال محبت کرن والے نے، پیار کرن والے نے۔ زلفاں حسین حسن چہرہ کمال سونا، زلفاں حسین حسن چہرہ کمال سونا، سارے جگان وچوں آمینہ دا لال سونا، زلفاں حسین حسن چہرہ کمال سونا، تک چہرہ کلمہ پڑھ گئے عالم یہودیاں دے، تک چہرہ کلمہ پڑھ گئے عالم یہودیاں دے، تک چہرہ کلمہ پڑھ گئے عالم یہودیاں دے۔ دو جگ تو نرالا، دو جگ تو نرالا، حسن و جمال سونا، زلفاں حسین حسن چہرہ
کمال سونا. ایک باری سارے منڈل مل کے پڑھو پتہ چلے تاج معراج دے اندر آن والے سارے نبی پاک دے ثنا خان نے نبی پاک دے نعت خان نے. زلفاں غسین غوثن چہرہ کمال سونا. تساں کہنا کمال سونا ساریاں کہنا کوئی زبان خاموش نہ رہے. زلفاں غسین غوثن چہرہ ہائے ہائے ٹھنڈ پہ گی. زلفاں غسین غوثن چہرہ کمال سونا. سارے جگان وچوں آمینہ دا لال سونا. زلفاں غسین غوثن چہرہ کمال سونا. زمین و آسمان وچ تک لے دواں جگہ وچ. زمین و آسمان بڑا وڈا جملہ پڑھ لگا جے را محبت دار کرنا جے. زمین و آسمان وچ تک لے دواں جگہ وچ. زمین و آسمان وچ تک لے دواں جگہ وچ. محبوب کبریا دی محبوب کبریا دی کوئی نہیں مثال ہونا. زلفاں غسین غوثن چہرہ کمال چہرہ کمال سونا. زلفاں غسین غوثن چہرہ کمال سونا. نظراں سونا اٹھاوے رب قبلہ بدل دیندا. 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 وہ کتنا غسین منظر کتنا غسین منظر او با کمال ہونا. زلفاں غسین
یاد رکھنا چاہنا صحیح مسلم میرے پیغمبر فرماندے نے ایمان دانا ہے اللہ دی ذات تے ایمان لے آندا جے او دے فرشتیاں تے ایمان لے آندا جے او دے رسولاں تے ایمان لے آندا جے کتاباں تے ایمان لے آندا جے رب دی ملاقات دا یقین رکھیا جے یوم آخرت دا یقین رکھیا جے انہیں اگلا سوال کر دیتا کہندا سونیا مال اسلام اسلام کینوں کہندے نے نبی پاک فرماندے نے ان تعبد اللہ لا تشرک بہ شیئا اسلام اینو کہندے عبادت اللہ دی کرنی ہے عبادت دے اندر رب دا شریک کسے نوں نہیں بنانا نماز فرضی ادا کرنی ہے زکات جدوں فرض ہو جائے اودوں ادا کرنی ہے تے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام فرماندے نے رمضان دے روزے رکھنے نے انہیں اگلا سوال کر دیتا کہندا سونے عمل احسان نیکی کینوں کہندے نے احسان کینوں کہندے نے میرے پیغمبر فرماندے نے عبادت انج کرنی ہے جویں تو رب نوں ویندا پیا ہے رب دی عبادت میں کرنی ہے جویں تو رب نوں ویندا پے اگر انج نہیں سمجھدا تے انج ضرور خیال رکھنا ہے تیرا رب تینوں ویندا پیا ہے انہیں اگلا سوال کر دیتا کہندا سونیا مت سا قیامت کدوں آئے گی دھیان کریا جے توجہ کریا جے نبی پاک نوں کہندے سونیا قیامت کدوں آئے گی میرے پیغمبر فرماندے نے جنہ کو سوال کرن والے نوں علم ہے انہاں کو مینوں علم ہے جنہ کو پوچھن والے نو علم ہے انہاں کو مینوں علم ہے ہاں قیامت دیاں کچھ نشانیاں نے نبی پاک نے دو تین نشانیاں بیان کی دیاں رحمت کائنات فرماندے نے پیروں ننگے جسموں ننگے لوگ قیامت دے قریب سردار بن جان گے بھیڑاں بکریاں چران والے وڈیاں وڈیاں خویلیاں بنا لین گے تے قیامت دا علم ان باتاں دے اندروں جڑیاں 5 باتاں سوائے اللہ تو کوئی نہیں جاندا پھر میرے پیغمبر نے سورہ لقمان دی آخری آیا مبارکہ دی تلاوت فرمائی آپ پڑھ دے دے ان اللہ عندہ علم الساعہ وینزل الغیث ویعلم ما فی الارحام وما تدری نفس ماذا تکسب غدا وما تدری نفس بأی ارض تموت ان اللہ علیم خبیر فرمایا قیامت دا علم اللہ نو ہے ان اللہ عندہ علم الساعہ قیامت دا علم میرے اللہ دے کوڑے اے بھی علم میرے اللہ دے کوڑے بارش کدوں نازل ہونی ہے اے بھی علم میرے اللہ دے کوڑے ماں دے رحم دے اندر کی ہے اے بھی علم میرے اللہ دے کوڑے اے بندہ کل کی کرے گا اے بھی علم میرے اللہ دے کوڑے موت کس زمین تے آنی ہے ان اللہ علیم خبیر اور رب جانن والے رب خبراں رکھن والے نبی پاک نے قرآن پاک دی آیا مبارکہ پڑھی ہے اے سوال کر والا واپس مڑ گئے چلا گیا ہے حدیث پاک دے اندر آندے نبی پاک فرماتے میرے صحابہ جاؤ پتہ کر کے آؤ بندہ کدھر گیا ہے صحابہ باہر گئے نے بندہ نظر کوئی نہیں آیا نبی پاک دے کڑا گئے سونے ہو باہر تے کوئی بندہ نظر نہیں آ رہا نبی پاک فرماندے نے میں دساں کون سی سوال کر والا رحمت کائنات فرماندے نے اور میرے صحابہ او جبریل سی تانوں تہاڈا دین سکھان واسطے آیا سی تانوں تہاڈا دین دسن واسطے آیا سی اللہ اکبر اللہ اور میں ایک گل کرنا چاہنا او دین ہوئے جڑا آسماناں تو جبریل لے کے آئے او دین نہیں ہو سکدا جڑا زمین تے بنے او دین ہو سکدا او جڑا مولوی اجرے دے اندر بہ کے بنائے او دین ہو سکدا دین ہوئے جڑا آسمانہ تو وحی دی شکل دے اندر نازل ہوئے
جبریل لے کے آئے نے اللہ اکبر دین ہوئے جڑا قرآن دی شکل کے اندر نازل ہوئے اے دو چیزاں راہ خدایت نے اے دی اندر اللہ دی قسم کامیابی ہے اے دی اندر نجات ہے حضرات نبی پاک نے اے باتاں دس کے امت کو پیغام دیتے ان علماء دے کے میں درخواست کرنا جڑے روزانہ لوگاں نو کہندے نے جی نبی پاک علیہ السلام عالم الغیب نے غیب دیاں خبراں دستے نے نبی پاک نے اپنی زبان پاک دے اندر اعلان کر کے دسیا قیامت دا علم کدے کولے اللہ دے کولے اللہ تعالیٰ دے قرآن دی آیت تلاوت کر کے میرے پیغمبر نے دسیا ان اللہ اندہو علم الساعہ اللہ دی قسم انہا باتانل نبی پاک دی شان دی اندر کمی نہیں ہوندی وہ دی وجہ ہے اے دی اس بات نل تے میرے پیغمبر دی شان بلند ہوندی ہے کیونکہ اللہ دا قرآن اعلان کر رہی ہے سننا قرآن پاک حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا غوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى نبی پاک اپنی مرضی نہ نہیں بول دے رب دی وحی نال بول دے نے رحمت کائنات علیہ السلام نے جو دسیے میرے پیغمبر علیہ السلام نے دسیے حضرت عثمان نو شہید کر دیتا جائے گا رب دی وحی نال دسیے میرے پیغمبر نے دسیا حضرت حسین نو شہید کر دیتا جائے گا نبی پاک نے رب دی وحی نال دسیے رحمت کائنات نے دیگر پشین گوئیاں کیتیاں نے رب دی وحی دے نال کیتیاں نے اللہ کو اکبر دے کائنات دے لوگوں میرے پیغمبر السلام رب دی وحی دے نال دین دس دے نے بطور عظمت بطور مثال ایک نبی پاک دا فرمان نبی پاک دے صحابی دا بیان تواڈے سامنے رکھنا چاہنا وا دھیان کریا جے توجہ کریا جے انشاءاللہ اے حدیث سنا کے تے اپنا موضوع تانوں سمجھانا چاہنا وا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا حضرت خزیمہ رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے سنن نسائی دی روایت ہے میرے پیغمبر علیہ السلام دے صحابی بیان کر دینے نبی پاک نے مدینہ پاک دے اندر ایک یہودی دے کونوں گھوڑا خرید لیے میرے پیغمبر علیہ السلام نے گھوڑے دا سودا کر لیے نبی پاک لے کر کے گھوڑا چل پہنے ادھر جناب نبی پاک اگے نے تے یہودی پیچھے نبی پاک دا تے یہودی دا تھوڑا فاصلہ ہو گیا اللہ کو اکبر تے لوگاں نے یہودی نو گھیر لے کہنے لگے گھوڑا فروخت کرنے ایک گھنٹہ میں فروخت کرنا ریٹ زیادہ لگ گیا قیمت زیادہ لگی تے بے ایمان ہو گیا اللہ یہودی پہلے دن دے دغاباد پہلے دن دے پراڈی اس واسطے قرآن پاک دے اندر اللہ تعالی نے فرمایا یہود و نصارا تواڈے سجن ہو سکدے یہود و نصارا تواڈے یار نہیں ہو سکتے انہاں نال یارانہ نہیں جے لگانا انہاں نال دوستانہ نہیں جے لگانا اللہ کو اکبر میرے پیغمبر السلام نو دوروں آواز لگا کر کے کہندا ہے محمد صلی اللہ علیہ وسلم گھوڑا خریدنے تے میرے نال سودا کر لے نبی پاک علیہ السلام فرماندے نے اے یہودیاں میرا تیرا سودا طے ہو گیا ہے گھوڑے دی قیمت طے ہو گئی ہے کیا میرا تیرا سودا نہیں ہویا میرے ول ویکھیا جے توجہ کریا جے اللہ کو اکبر تے یہودی بے ایمان کہن لگیا میرا تہاڈا سودا کوئی نہیں ہویا میرے پیغمبر السلام فرماندے نے سودا ہویا ہے یہودی بے ایمان کہندہ نہیں سودا آیا مجمع لگ گیا لوگ کٹھے ہو گئے اللہ کو اکبر تے بے ایمان کہنے لگیا اچھا واقعی سودا ہے تے کو گواہ لے کے آؤ نا اللہ اس وقت جس وقت میرے پیغمبر نے یہودی نال سودا کیتا ہے قریب گواہ کوئی نہیں سی نبی پاک علیہ السلام فرماندے نے گواہ تے موجود کوئی نہیں سی میں کتوں گواہ لے کے آواں تے نبی پاک علیہ السلام دا صحابی حضرت خزیمہ مجمع دے اندر
تشریف فرما لے گجراں والے والیو تاج میرج حال جندران والیو آج 1500 سال گزر گئے اہل حدیث نے صحابہ دی عظمت دا جھنڈا اٹھایا ہوئے صحابہ دی عظمت دا جھنڈا لہرا رہی ہے وہ دی وجہ ہے صحابہ نے اللہ دی قسم نبی پاک نال وفاواں دے خاکہ ادا کر دیتے نے قرآن نے ایویں لکھیا وَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا قرآن نے ایویں لکھیا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی قرآن نے ایویں لکھیا ولکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم قرآن نے ایویں لکھیا کتب فی قلوبکم الایمان صحابہ دی عزت عظمت دا دفاع کرنا اہل حدیث اپنے ایمان دا حصہ سمجھ دے اور گل صحابہ دی آئیے تے میں دل دے خطوں مجبورا اصحاب ستارے آقا چڑھ تو مر نہ مر کوئی زورتا نہیں او صحابہ نال پیار کرنے والے بیٹھو ذرا محبت دا کھل کے اظہار کرو کھچ کے کہو سبحان اللہ اصحاب ستارے آقا چڑھ تو مر نہ مر کوئی زورتا نہیں اصحاب محمد دا گلشن تو مر نہ مر کوئی زورتا نہیں رب پاکیوں نا تیرا دیئے جتی پیار دی جن بازیے گہوار نبی تو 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 تن مر تھر تو مر نہ مر کوئی زورتا نہیں اصحاب ستارے آقا چڑھ تو مر نہ مر کوئی زورتا نہیں اے ساری کھیڈ نصیب دیے ایت دولت پیار حبیب دیے ساری کھیڈ نصیب دیے ایت دولت پیار حبیب دیے بڑے روزہ پاک بڑے روزہ پاک بڑے روزہ پاک جنہ دا مدفر تو مر نہ مر کوئی زورتا نہیں صحابہ دی گل تے تانوں تڑپا کے نہ جاواں کیویں ہو سکدے صحابہ دے نگی میں سناوڑ ثواب صحابہ دے نگی میں سناوڑ ثواب صحابہ دے نگی میں سناوڑ ثواب غلام صحابہ صداوڑ ثواب غلام صحابہ صداوڑ ثواب صحابہ دے نگی میں سناوڑ ثواب گجراں والے میرے وال ویکھیا جے بڑا وڈا جملہ پڑھ لگا تے تہاڈی محبت نوں ٹیسٹر لان لگا ویکھنا چاہنا صحابہ دی محبت دا کتنا کو کرانٹے تہاڈے اندر محمد دے یاراں دی جُتیاں دے تھلے آقا دے یاراں دی جُتیاں دے تھلے مدنی دے یاراں دی جُتیاں دے تھلے اے اکھیاں اے پلکاں وچھاوڑ ثواب
محمد دے یاراں دی جتیاں دے تھلے اے اکھیاں اے پلکاں وچھاوڑ ثواب صحابہ دے نغمے سناوڑ ثواب اور صحابہ دی عزت تے ناموس خاطر صحابہ دی عزت تے ناموس خاطر محفل اجل سے کراوڑ ثواب صحابہ دی نغیم صحابہ دی عزت تے ناموس خاطر صحابہ دی عزت تے ناموس محفل اجل سے کراوڑ ثواب اللہ اللہ تو جو کرنا کئی کہندے نے لوگ چپ کر جو پاکستان دے عمل دا مسئلے صحابہ لوگ کو گاڑی کٹ دیتے کڈے پیا تسی کوئی گال نہ کرو انہاں دے نام جملہ کرنا چاہنا شریعت دے اندر نہیں چپ دا روزہ شریعت دے اندر نہیں چپ دا روزہ صحابہ دے نعرے لگاوڑ ثواب شریعت دے اندر نہیں چپ دا روزہ شریعت دے اندر نہیں چپ دا روزہ ہاتھ اٹھا کے جواب دینا جے شریعت دے اندر نہیں چپ دا روزہ صحابہ دے نعرے لگاوڑ ثواب صحابہ دے نعرے لگاوڑ ثواب اللہ اللہ میں قربان جانا نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا خزیمہ بن رضی اللہ تعالی اپنے بچیاں دے نام صحابہ دے نام تے رکھیا کرو پتران دے نام رکھنے ہون تے خزیمہ رکھیا کرو بیٹیاں دے نام رکھنے ہون تے ابو ہریرہ رکھیا کرو بیٹیاں دے نام رکھنے ہون تے ابو بکر رکھیا کرو عمر رکھیا کرو عثمان رکھیا کرو علی رکھیا کرو امیر معاویہ رکھیا کرو کجراں دے نام تے نام نہ رکھیا کرو نبی پاک دے صحابہ دے میرے پیغمبر دے یاراں دے نام تے نام رکھیا کرو اللہ اکبر اللہ میں کہنا وا جتے جتے جاواں گے دستے جاواں گے پاکستان صحابہ دے نوکراں دا ملک صحابہ دے گستاخ دے رہن دی گنجائش کوئی نہیں پاکستان صحابہ دے نوکراں دا ملک ایتھے چلے گا انشاءاللہ صحابہ دی عظمت دا جھنڈا لہرایا جائے گا اللہ اکبر اللہ بات دور نہ نکل جائے سیدنا حضرت خزیمہ رضی اللہ تعالی عنہ مجمع اندر موجود نے یہودی کہندا سونیا اگر میرا تواڈا واقعی سودا ہو گیا پھر کوئی گواہ لے آؤ نا گواہ پیش کرو نا نبی پاک علیہ السلام دے یار بولے حضرت خزیمہ بولے کہن لگے میں گواہی دینا نبی پاک علیہ السلام نے یہودیات تیرے نال سودا کر لیا سی تیرے نال قیمت طے ہو گئی سی نبی پاک فرماندے نے خزیمہ تو تے اوتھے موجود کوئی نہیں سے پھر ایڈی وڈی گواہی کیویں دے دتی ہے ایک حضرت خزیمہ نے جواب دیتا او کوئی اہل حدیث دا مسلک ہے حضرت خزیمہ کہن لگے سونےو تسی آسماناں تو آئیاں باتاں سانو دس دیو اسی انہاں تے یقین کر لینے ہاں اللہ تسی سانو جنت دسی اساں ویکھی کوئی نہیں مان لئی تساں سانو جہنم دسی اساں ویکھی کوئی نہیں مان لئی تسی قبر دا عذاب دسیا اسی ویکھیاں کوئی نہیں مان لیا سونیاں تسی پل شراب دسی اسی ویکھی کوئی نہیں لیکن مان لئی
جو جو تسی دس دے گئے اسی مان دے گئے کیونکہ ساڈا یقین ہے والنجم اذا غوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی دو گلاں نے ایک پاسے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام رب دی وحی نال بول دے نے تے ایک پاسے علماء کہندے نے ساڈے کول دوست کہندے نبی پاک عالم الغیب نے پھر اس آیت دا کی ترجمہ یوں ہوگا ادا کی معنی کرو گے اللہ کو اکبر تیرا عقیدہ غلط ہے قرآن حق ہے تیرا عقیدہ باطل ہے اللہ کو اکبر نبی پاک نے جو بھی دسی ہے اللہ دی وحی دے نال دسی ہے اللہ کو اکبر ایک دو مثالاں بڑیاں بڑیاں تواڈے سامنے پیش کرنا چاہنا غور کر دیاں جانا توجہ کر دیاں جانا نبی پاک دی زندگی دے اندر بڑے بڑے واقعات رونما ہوئے ان واقعات دے اندر بہت بڑا واقعہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے پاک گھرانے تے ناپاک لوگاں نے بہتان بازی کی دیئے الزام تراشی کی دیئے نبی پاک دا سارا گھرانہ پاک آپ دیاں بیویاں پاک آپ دیاں بیٹیاں پاک آپ دے بیٹے پاک آپ دے نواسے نواسیاں پاک میرا ایمان ہے جڑا محمد پاک دے گھرانے دینا نسبت رکھ دے ایک ایک فرد پاک ہے تے جڑا انہاں دے بارے کوئی زبان درازی کر دے انہاں پاک محمد دا گھرانہ اور گھر کے بولو پاک نبی پاک دا گھرانہ اس پاک گھرانے تے اس پاک گھرانے تے اللہ بے ایمانہ نے بدبختہ نے بدنصیبہ نے الزام تراشی کی دیئے تے نبی پاک بڑے پریشان نے کدی کلیاں بے کے میرے پیغمبر ہوندے نے کدی صحابہ دی موجودگی دے اندر میرے پیغمبر دی اکھاں وچ آنسو آئے نے اللہ کو اکبر نبی پاک اپنے یاراں نال مشورہ کر دے پھر دے نے یارو مینوں دسو نا میرے اہل بیت دے بارے میرے گھر والیاں دے بارے مینوں مشورہ دیو نا اللہ مختلف صحابہ نے میرے پیغمبر نو مشورے دیتے نے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں نظراں سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ عنہ کو تے آ کے ٹک گئیاں آپ فرماندے نے عمر بولنا یار تم بولنا عائشہ دے بارے تو کی کہنے حضرت عمر کہندے نے سونیا میرا تے ایمان ہے عائشہ پاک اے لوگ جھوٹ بول دے نے بہتان بازیاں کر دے نے کئی دن میرے پیغمبر پریشان رہے ادھر ویکھیا جے ایک دن میرے پیغمبر جو اٹھے نے تے عائشہ رضی اللہ عنہا دے کول چلے گئے نے اللہ کو اکبر آئے میں قربان جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام امی عائشہ دی چار پئی تے جا کے بیٹھ جاندے نے اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے عائشہ ان اتممتی بذنب فاستغفری من اللہ تعالی عائشہ کوئی گل نہیں بندے کولوں غلطیاں ہو جاندیاں نے بندے کولوں گناہ ہو جاندے نے جو غلطی کر بیٹھی ہے تے اللہ کولوں معافی مانگ لے اللہ معاف کرنے والے ماں عائشہ کہہ دیا نے سونیا مدینے والے گلاں کر دے پیسنے دی تکلیف نہیں ہوئی تواڈی زبان وچ جملہ سن کے عائشہ دے قدموں دے تھلوں زمین نکل گئی ہے اللہ کو اکبر اللہ سونیا اس قدر ماں عائشہ تے غم دی قویت تاری ہوئی ہے خود بیان کر دیا نے میری پریشانی دا عالم ہے کہ میرے ذہن دے اندروں حضرت یعقوب علیہ السلام دا نام ہی نکل جاندے اللہ کو اکبر کائنات دے لوگوں حضرت عائشہ رضی اللہ عنہا نے پریشانی دے عالم دے اندر اپنی امی دے چہرے وال ویکھیا ماں بولنا اللہ ماں بولے تے کی بولے باپ دے چہرے وال ویکھیا تے باپ بولے تے کی بولے تے نبی پاک تے پہلے کہہ چکے نے اللہ کو اکبر تے ماں عائشہ فرماندیاں نے میرا معاملہ تے خضر تے یوسف دے باپ والا معاملے تے کی کہندیاں نے انما عاشق البسی وخزنی اللہ میں اپنا دکھ
دکھ میں اپنا غم اپنے رب دے سامنے رکھنیاں. ادھر آسمان والے رب نے آسمان تو قرآن پاک نازل فرمایا. 17 آیتاں نازل ہوئی امی عائشہ دی عصمت دے اندر. اللہ دا قرآن فرمایا ولولا ولولا اذ سمعتم قلتم ما يكون لنا ان نتكلم بهذا سبحانك هذا بهتان عظیم. اللہ نے قرآن نازل فرمایا, ماں عائشہ دی طہارت نازل فرمائی, ماں عائشہ دی پاکیزگی نازل فرمائی. اللہ فرماندے نے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات مبرعون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم. اللہ نے قرآن پاک نازل کر کے ماں عائشہ دی پاکیزگی تے طہارت دیاں تماں پائیاں. پہلے ماں عائشہ دی عصمت بیان کرا دے پھر مسئلہ سمجھاواں. اللہ ابو بکر صدیق دی دھیے زوجائے پاک نبی ہے. کو سبحان اللہ. ابو بکر صدیق دی دھیے زوجائے پاک نبی ہے. ابو بکر صدیق دی دھیے زوجائے پاک نبی ہے. اما عائشہ صدیقہ امی عائشہ صدیقہ سونے دی سونی رفیقہ. امی عائشہ صدیقہ سونے دی پاک رفیقہ. رب واہ شان دیتی ہے ابو بکر صدیق دیتی ہے. ابو بکر صدیق دیتی ہے زوجائے پاک نبی ہے. تو سنگڑا زوجائے پاک نبی ہے. میرا دل کردہ تو آڈا بھی ماں عائشہ دی عزت عظمت بیان کرن دے اندر حصہ پہنے. ابو بکر صدیق دیتی ہے. بولو بولو شرم نہ کرو. اور بے ایمان کاڑا کاڑے دل والا ماں عائشہ دے بارے بکواس کر لگے اور شرم نہیں کرتا. تسی امی عائشہ دی عصمت بیان کر لگے اور سنگ دیو. کھل کے بولو, علل اعلان بولو, تڑکے دی چوٹ بولو. کی ہویا خطیب ایشیا وکیل صحابہ حضرت قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ دنیا تو ٹر گئے نے, لیکن انہاں دے روحانی بیٹے زندہ نے. ماں عائشہ دی عزت دی عظمت دا چنڈا انشاءاللہ بلند ہوتا رہے گا. قاری عبدالحفیظ صاحب دا مشن انشاءاللہ جاری رہے گا. قاری عبدالحفیظ صاحب اللہ قبر کے اندر قرآن رحمت نظر فرمائے گا. نعرہ تکبیر. قاری عبدالحفیظ فیصل آبادی, قاری احمد حسن صادق صاحب, شاہدہ امی عائشہ صدیقہ. کھول کے نعرہ مارو ماں عائشہ دا. شاہدہ امی عائشہ صدیقہ. بلند آواز نعرہ کھڑا کر کے شاہدہ امی عائشہ صدیقہ. شاہدہ امی عائشہ صدیقہ. قاری احمد حسن صادق صاحب. ابو بکر صدیق دی دھیے زوجائے پاک نبی ہے. تو سارے نو بلانے تے گل کے چلانی ہے. ابو بکر صدیق دی دھیے زوجائے پاک نبی. امی عائشہ صدیقہ امی عائشہ صدیقہ سونے دی پاک رفیقہ. رب واہ شان دیتی ہے ابو بکر صدیق دیتی ہے. او ملکہ ملک وفادی, او ملکہ ملک وفادی, شہزادی حلم و خیادی. او ملکہ ملک وفادی, شہزادی علم و خیادی. تائیو دلہن نبی دی بڑی ہے زوجائے پاک نبی ہے. زوجائے
جائے پاک نبی ابو بکر صدیق دی دھی سو جائے پاک نبی اگلا جملہ ذرا محبت نال سماعت فرمانا سناواں سنو گے برداشت کرو گے ساتھ دو گے وہ جدی عظمت سورہ نور دل آکھن تے مجبور ماواں دا گستاخ سور وہ دے نسب وچ شک ضرور کو بے شک جڑا ماں عائشہ دا گستاخ حلالی ہو سکدا وہ گج کے بولو حلالی ہو سکدا وہ جدی عظمت سورہ نور دل آکھن تے مجبور ماواں دا گستاخ سور وہ تے نسب وچ شک ضرور او بندہ 420 سچی گل میں دس دیتی ابو بکر صدیق دی تھی سو جائے پاک نبی ماں عائشہ دا تذکرہ تے قاری صاحب دا تذکرہ نہ ہوئے میں اللہ دی قسم نان صحابی سمجھنا ماں عائشہ دی عظمت بیان کی دی حضرت قاری صاحب نے تے تمہاں پا دی دیاں اچھی عظمت گئے امی عائشہ دی اور تُسا سبحان اللہ کہنی ہے میرا یقین انشاءاللہ ثواب قاری صاحب نوڑ ہے کہو سبحان اللہ اچھی عظمت گئے امی عائشہ دی اچھی عظمت گئے امی عائشہ دی جیڑی گھر مومن دی ماں سے اچھی عظمت گئے امی عائشہ دی سورہ نور دی جدوی تلاوت ہوئے امی عائشہ دی روشن صداقت ہوئے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم سورہ نور دی جدوی تلاوت ہوئے سورہ نور دی جدوی تلاوت ہوئے امی عائشہ دی روشن صداقت ہوئے ہر کاری جگ دے اندر امی عائشہ دا مدغا سرات سے اچھی عظمت گئے امی بولو بولو اچھی عظمت گئے امی اچھی عظمت گئے امی عائشہ دی اچھی اگلا جملہ بڑا کمال جے یا لکا یا محمد پیغام آیا یا لکا یا لکا یا لکا یا لکا یا محمد پیغام آیا امی عائشہ تیرا بدا سلام آیا امی عائشہ تیرا بدا سلام آیا تدگیر دی چادر دی جگمگ تدگیر دی چادر دی جگمگ پوری دنیا چ روشن سیاد سے اچھی عظمت گئے امی اچھی عظمت ہے امی عائشہ دی اللہ کو اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام تے اللہ تعالیٰ نے وحی نازل کی تھی نبی پاک علیہ السلام تے وحی نازل ہوئی نہ میرے ور ویکھیا دے تو جو کریا دے نبی پاک علیہ السلام فرماندے نے عائشہ مبارک ہوئے اللہ نے تیری برات نازل کر دیتی ہے اللہ کو اکبر اللہ میں قربان جاواں نبی پاک علیہ السلام ماں عائشہ دے انی دیر تک پتہ نہیں چلیا جنی دیر تک آسمانہ تو وحی
بولو جنی دیر تک وہی والنجمی اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ینطق عن الہوا ان هو الا وحی یوحا۔ اور میرے بھائیوں، میرے برادر، میرے محترم، کسی نال جھگڑا نہیں، کسی نال لڑائی نہیں، لیکن عقیدہ سمجھانا چاہنا قرآن و سنت دی روشنی دے اندر ان اللہ عندہ علم الساعہ وینزل الغیث ویعلم ما بالارحام وما تدری نفس ماذا تکسب غدا۔ کسی نو نہیں پتا وہ کل کی کرے گا، کسی نو پتا۔ اے پرسوں چوتھے دا واقعہ لاہور دا، ماں بیٹی شاپنگ کرنے واسطے گئے نے، ٹرانسفارم گرے، ماں موقع تے جام بک ہو گئی ہے، بچی خطرناک حالت دے اندر ہسپتال دے اندر داخل ہے، وہ تے شاپنگ کرن گئی سی، پتہ نہیں کیڑے چال ہے کوئی ماں گئی سی، لیکن واپس آنا نصیب ہویا۔ وما تدری نفس ماذا تکسب غدا، کسی نو پتا ہو کل کی کرے گا، بولو پتا۔ اللہ اکبر، اللہ غیب دا علم کدے کولے؟ اللہ دے کول بڑیاں ساریاں دلیلاں، لیکن میرا وقت مکمل ہو گئی ہے۔ اللہ تعالیٰ کول دعا ہے اللہ تعالیٰ سانو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ بڑا کچھ سنا دیتا ہوں، کسر کوئی نہیں رہ گی۔ اللہ تعالیٰ میری تواڈی حاضری قبول۔ اچھا ماشاءاللہ، خطیب پاکستان شیر اسلام حضرت مولانا عمر فاروق شاکر صاحب حفظہ اللہ تشریف، یہ دا مطلب ہے فخر سادات وکیل مسل کے اہل حدیث حضرت علامہ سید محمد سفتین شاہ صاحب نقوی حافظہ اللہ بھی تشریف لائے نے۔ لو شاکر صاحب آگئے نے، میں انشاءاللہ ایک بار بار حکم ہو رہی ہے وہ سنا کے تے تواڈے کول اجازت لینی۔ ایک بار ذرا محبت کو سبحان اللہ۔ ماشاءاللہ شاکر صاحب دی زیارت کرو تے میں انشاءاللہ دو شعر سنانے پھر اجازت لے لینی۔ زاغرا رسول دی بیٹی ہے، عائشہ صدیق دی بیٹی ہے، زاغرا رسول دی بیٹی ہے، عائشہ صدیق دی بیٹی ہے، اے شجرہ اکو گھر دائے، اس گل تو منکر سڑدائے، اس گل تو منکر سڑدائے۔ زاغرا رسول دی بیٹی ہے، عائشہ صدیق دی بیٹی ہے، اے شجرہ اکو گھر دائے، اس گل تو منکر، اس گل تو منکر، ٹلے ٹلے بول دے، اس گل تو منکر، مومن دا سینہ، مومن دا سینہ ٹھر دائے، اس گل تو منکر سڑدا۔ آپ نو دساں میں آقا دیاں دیاں دا، زینب زہرا کلثوم رقیہ دا، اے دیاں پاک رسول دیاں نال بیگنا پاک بطول دیاں، اے دیاں پاک رسول دیاں ان بیگنا پاک بطول دیاں، اے گلشن مدنی سرور دائے، اس گل تو منکر، اس گل تو منکر سڑدائے، اس گل تو منکر سڑدائے۔ اگلا جملہ بڑا کمال جدرا دھیان کریا جے، جذبات اپنے کنٹرول وچ رکھیا جے، بڑی محبت والا جملہ، بڑے پیار والا جملہ۔ ہن پتر جو زاغراں دے حیدر دی نشانی ہے، ہن پتر جو زاغراں دے حیدر دی نشانی ہے، اما عائشہ لوگو حسنین دی نانی ہے، اما عائشہ لوگو حسنین دی نانی ہے، اے رتبہ خدیجہ دا جتنا تو من عائشہ نو اتنا، اے رتبہ خدیجہ دا جتنا تو من عائشہ نو اتنا، اے روڑا سارا سردائے، اس گل تو منکر، اس گل تو منکر،
اللہ تعالیٰ سے آپ اہل بیت دی سچی محبت نصیب فرمائے. آخر دعوانا الحمدللہ.